میں ویسے تہانوں تقریر بڑی سنائی ہے، جے تساں یاد رکھی تے۔ او سنیو، یاد جے کہ کوئی نہ؟ شعراں تے لگ گئے ہو تسی وی؟ ہیں؟ توجہ ہے جے؟ فرمایا، انزل عن منبر ابی، امام حسن نے فرمایا، منبر توں تھلے آئے۔ عمر لتھے نیں یا نہیں؟ اک گل سوچو ذرا، اک گل سوچو یار، بھئی امام حسن آکھن عمر نوں کہ تھلے لہہ آ، تے انگلی دے اشارے نال تھلے لہہ آؤن، تے جے علی آہندے بھئی میری ہے، تے انہاں دے چھڈنی آہی یا کوئی نہیں دینی؟ سمجھ آئی جے کوئی؟ ہیں؟ او جیہڑا حسن دے آکھے لگ کے منبر تے بیٹھا ہویا تھلے لہہ آوے، علی توں ودھ کے اُتے بہن دی جرأت ہے انہاں دی؟ علی نوں ایڈا کمزور سنی نہیں مندے۔ سنی کمزور علی نوں مندے ہی نہیں۔ او پتہ نہیں کیہڑا علی ہے۔ جنوں اسی مننے آں، اونوں اللہ آہندا ہے کہ لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ جنوں اسی مننے آں، اونوں رسول اسد اللہ آکھیا ہے۔ جنوں اسی مننے آں، اوہدا بیان ہے، سمیت امی حیدرا۔ اوئے مرحب، میری ماں نے میرا ناں حیدر رکھیا ہے۔ اساں اس علی نوں منیا۔ جدوں غزوہ احزاب ہویا ہے نا، غزوہ خندق جنوں کہندے نیں، قرآن پاک دی زبان وچ غزوہ احزاب، تے اک کافر سی عمرو ابن عبد ود، ایہہ اس کافر دا نام سی، اور تاریخ دیاں کتاباں چ لکھیا کہ او کہندا سی کہ میں اکلا 1000 بندے نال لڑنا۔ بھئی مقابلے چ بندے گنیے نا، بھئی اودے 10,000 نیں تے ایدے اتنے نیں، تے او آہندا سی 1000 میرے کلے واسطے گنو، 1000 نال تے میں کلے لڑنا ہے۔ توجہ ہے؟ ایڈا او بہادر تے ڈیل ڈول تے بڑا پہلوان سی۔ مسلماناں خندق کھودی سی بھئی اندر نہ آئے۔ اوہنے گھوڑے نوں چھلانگ لگوائی تے خندق پار کر کے آ گیا تے اوہنے آکھیا، ہل من مبارز، کون ہے بھئی جیہڑا میرے نال لڑے؟ جدوں مسلماناں اوہنوں ویکھیا، ویکھیا اوہنے بھئی ایہہ بڑا وڈا پہلوان، نامی ناں ہوندا ہے نا، ناں دی وی دہشت ہوندی بھئی ایہدے سامنے کون جائے۔ اوہنے آکھیا، آؤ بھئی میرے مقابلے تے۔ کوئی نہیں بندہ اٹھیا۔ توجہ ہے کہ نہیں؟ حضرات، ذرا توجہ رکھنا میری گل تے۔ بندہ کوئی نہیں اٹھیا، حضرت مولا علی اٹھے نیں۔ ہور کوئی نہیں اٹھیا، میرے مولا علی اٹھے نیں، میرے پیر اٹھے نیں۔ اور کئی بندے اس گل تے بڑا وٹ کھاندے نیں، بھئی تسی علی نوں مولا کیوں مندے ہو؟ او میں آکھیا، اسی بنایا ای؟ ایڈا وٹ تے تاں کر جے اساں بنایا ہے تے۔ اساں بنایا تے جی ہن تہاڈے توں ڈردیاں چھڈ دیندے آں۔ تے جے بنایا اللہ تے اللہ دے رسول ہووے تے تساں سارا ٹل وی لو تے مڑ نہیں چھڈنا۔ ابا جے اساں بنایا تے جناب تہانوں تکلیف ہوئی ہے تے معذرت خواہ۔ ابا جے اساں بنایا ہووے تے، تے جے بنایا اللہ تے اللہ دے رسول ہووے تے مڑ میں کیویں چھڈ دیاں؟ ظفر، ہن ساؤنڈ چ جاگ کے رہیں ذرا۔ ہن میں آخری انہاں نوں ذرا بندیاں نوں وقت دیواں گا تھوڑا۔ ہے تے بونس وچ ہی لیکن دین دے۔ حضرات ذی وقار، بندہ تسی علی نوں مولا کیوں آہندے ہو؟ میں آکھیا آپے نہیں آہندے۔ جس آکھیا نا او مولا ہے، اس آکھیا اے وی مولا ہے۔ نہیں سمجھے تساں؟ جس محمد نے آکھیا نا اس ان ڈٹھے نوں مولا منو، اس محمد نے علی نوں مولا منوایا ہے۔ اوہدے آکھیاں اوہنوں وی منیا ہے، اوہدے ہی آکھیاں ایہنوں وی منیا ہے۔ توجہ ہے جے کہ نہیں؟ صرف انہیں آکھیا، ان میرا اللہ مولا منو، ان میرے دین دا خادم مولا منو۔ توجہ ہے کہ نہیں؟ گرامی قدر احباب، اس عقیدے تے قرآن دیاں تن آیتاں تے اک حدیث پڑھ کے میں اگاں نکل جاساں۔ حضرات ذی وقار، آپے نہیں مولا بنایا۔ سورہ تحریم، اللہ قرآن مجید ارشاد فرماندے نیں، ان اللہ ہو مولاہ وجبریل وصالح المؤمنین۔ ان اللہ ہو مولاہ وجبریل وصالح المؤمنین۔ آیت نمبر 2، اللہ فرمایا، ہو الذی ایدک بنصرہ وبالمؤمنین۔ آیت نمبر 3 سنیے، آیت نمبر 3 اللہ فرماندے نیں، یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ میرے نبی پاک سرکار نے تناں آیتاں دا ترجمہ تے تفسیر کردے آیاں خم غدیر دے موقع تے فرمایا، لما، حضرت زید بن ارقم راوی نیں، لما نزل رسول اللہ صلی اللہ علیہ وسلم بغدیر خم اخذ بید علی فقال الستم تعلمون انی اولیٰ بالمؤمنین من انفسہم؟ قالوا بلیٰ یا رسول اللہ۔ میرے آقا غدیر خم دے موقع تے فرماندے نیں، اوئے میرے صحابہ، تسی جاندے ہو نا میں ہر مومن دی جان توں وی زیادہ قریب ہاں۔ اولیٰ بالمؤمنین، آقا اسی جاندے وی ہاں، پہچاندے وی ہاں، ایمان وی رکھنے ہاں۔ میرے نبی نے علی پاک دا ہتھ اتے اپنے ہتھ چ لے کے تے صحابہ نوں فرمایا، اوئے صحابہ، من کنت مولاہ فعلی مولاہ، جس دا میں مولا واں، اس دا علی مولا ہے۔ جس دا میں مولا ہاں، اس دا۔ پھر میں کیوں نہ آکھاں، عشق والوں کی آنکھوں کا تارا علی، عشق والوں کی آنکھوں کا تارا علی۔ حضرت عمر اٹھے نا، جدوں آپ نے فرمایا نا کہ جس دا میں مولا اس دا، جدوں آپ نے فرمایا نا، تو حضرت عمر سب توں پہلے اٹھے۔ سب توں پہلے کون اٹھے نیں؟ حضرت عمر۔ تے حضرت علی دا ہتھ پکڑیا، حضرت علی دا ہتھ پکڑیا، ہتھ پکڑ کے فرماندے، بخ بخ لک یا ابن ابی طالب، اے ابو طالب دے بیٹے، تینوں مبارک ہووے، اللہ دے رسول نے تہانوں ساریاں مومناں دا مولا بنا چھڈیا ہے۔ آؤ نا ذرا، جیہڑے مولا مندے ہو، میرے نال مل کے پڑھ لو، عشق والوں کی آنکھوں کا تارا علی، عشق والوں کی آنکھوں کا تارا علی، وہ بھی ہے دلربا، یہ بھی ہے دلنشیں، وہ بھی ہے دلربا، وہ بھی ہے دلربا، یہ بھی ہے دلنشیں، وہ بھی ہے دلربا، وہ بھی ہے دلربا، وہ بھی ہے دلربا، وہ بھی ہے دلربا، یہ بھی ہے دلنشیں۔ سوہنا سوہنا نبی، پیارا پیارا علی، سوہنا سوہنا نبی، پیارا پیارا علی۔ حضرت عائشہ صدیقہ فرماندیاں نیں، ابا جی، تسی علی دا چہرہ کیوں تکدے ہو؟ فرمایا، دھی رانی، پہلے نبی دا چہرہ تکدا ساں، جیہڑی چس آندی سی، اوہ ہن علی دا چہرہ تکیاں آندی اے۔ وہ بھی ہے دلربا، یہ بھی ہے دلنشیں، وہ بھی ہے دلربا۔ یاسین والقرآن الحکیم، انک لمن المرسلین۔ حامیم، کاف ہا یا عین صاد، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ وہ بھی ہے دلربا، یہ بھی ہے ہمنشین۔ سوہنا سوہنا نبی، پیارا پیارا علی، سوہنا سوہنا نبی امام المتقین، نبی سید المرسلین، انیس الغریبین، راحت العاشقین، مراد المشتاقین، علی ناطق قرآن، علی حافظ قرآن، علی جامع قرآن، علی مع القرآن۔ علی کو دیکھنا عبادت، علی کا ذکر کرنا عبادت، وہ بھی ہے دلربا، وہ بھی ہے دلربا، یہ بھی ہے دلنشین۔ سوہنا سوہنا نبی، پیارا پیارا علی، عشق والوں کی آنکھوں کا تارا علی، عشق والوں کی آنکھوں۔ حضرت مولا علی مسجد وچ بیٹھے نیں۔ حضرت ابوبکر صدیق، حضرت عمر فاروق، لوک مسئلہ پچھن آئے نیں۔ حضرت عمر فاروق فرماندے نیں، او جتنی دیر تک مسجد چ علی ہون، کسے ہور توں مسئلہ نہ پچھیا کرو، علی دسیا کرے۔ عشق والوں کی آنکھوں کا تارا علی، عشق والوں کا تارا۔ جیویں تسی پڑھدے پئے او، مینوں سمجھ آ گئی اے، ہن تسی کی چاہندے او؟ جی توجہ ہے جے کہ نہیں؟ حضرت مولا علی موجود نیں، موجود نیں آپ، تے آپ کھڑے ہو کے عرض کردے نیں، سوہنیا میں جاواں؟ اوئے یار، ایہہ جیہی سبحان اللہ نہ آکھیا کرو، مینوں غصہ آؤندا۔ نہیں، نہیں، چپ کر اک منٹ، اک منٹ ٹھہر۔ میں تہانوں آکھیا سبحان اللہ آکھو؟ نہیں، نہیں، ہن تائیں آکھیا اے؟ تے نہ آکھو نا، انج آکھنا جے۔ نہیں، نہ آکھیا کرو۔ انج دی مینوں نہیں وارا۔ انج دی نہ آکھو، تہاڈی مہربانی۔ آکھنی جے تے مڑ صحیح آکھو، نہیں تے تسی اپنی سبحان اللہ اپنے گھر لے جاؤ۔ مہربانی تہاڈی، گھر جا کے تسبیح تے بہہ کے پڑھدے رہیا ہولی ہولی کر۔ تہانوں ثواب ڈیسی۔ تے جے خطابت وچ بہنا اے تے جتھے میں ہاں یا اوتھے بولو تے یا چپ کر کے بہو، کیوں تکلیف کردے او؟ اجے تہانوں تکلیف محسوس ہوندی اے، گلا تہاڈا دکھدا اے اچی بولیاں، تے نہ بولو۔ تے جے بولنا اے تے مڑ انج بولو جتھے میں آواں۔ اے تہاڈی مہربانی۔ سمجھ آ رہی اے نا؟ انہیں آکھیا، آؤ میرے مقابلے تے، اے مسلمانو۔ بندہ کوئی نہیں اٹھیا۔ مولا علی عرض کردے نیں، سوہنیا میں جاواں؟ آیا۔ اینوں میں اپنا پیر منیا۔ اوئے میں مشکل کشا تاں منیا اے، ساڈے تے مشکل آوے تے مشکل کشائی دین کردا اے۔ دین تے مشکل آوے تے علی تے علی دے پتر مشکل کشائی کردے نیں۔ تاں ہی تے ساڈے پیر و مرشد خواجہ معین الدین فرماندے نیں، دین است حسین، دین پناہ است حسین۔ ساڈے تے مشکل آوے تے دین مشکل کشائی کردا اے۔ دین تے مشکل آوے تے علی تے علی دے بیٹے مشکل کشائی کردے نیں۔ تساں اس جملے دا کی مل پایا ہوسی؟ ہیں، تہانوں کی پتہ اے میں کتھے گل کیتی؟ سوہنیا میں جاواں؟ میں جانا اے سوہنیا۔ حضور فرماندے نیں، علی، بہہ جا، اے عمرو ابن عبد ود اے۔ اے کسے چیز دی اہمیت دا اندازہ کرن، فرمایا، اے عمرو، بہہ جا، اے عمرو ابن عبد ود اے۔ حضرت علی مڑ حکم تے مننا سی، بہہ گئے۔ بہہ گئے۔ عمرو ابن عبد ود دوبارہ للکارا ماردا اے، اوئے مسلمانو، میں سنیا جیہڑا تہاڈے چوں شہید ہو جائے، اوہنوں جنت ملدی اے۔ جنھے جنت جانا جے، چھیتی آؤ۔ بندہ کونی اٹھیا۔ حضرت مولا علی کھڑے ہو کے عرض کردے نیں، سوہنیا میں جانا اے۔ سوہنیا مینوں چھٹی دیو۔ حضور فرماندے نیں، علی بہہ جا، ایہہ عمرو ابن عبد ود اے۔ حضرت مولا علی فیر بیٹھ گئے نیں۔ اوہنے تیجی واری آکھیا، مسلمانو، چھیتی آؤ، میرا تے گلا بہہ گیا تہانوں بلا بلا کے، کوئی ہے جیہڑا میرے مقابلے وچ آوے؟ تے بندہ کوئی نہیں اٹھیا۔ تے حضرت علی کھڑے ہو کے کہندے نیں، سوہنیا مینوں چھٹی دیو، میں ایہدے مقابلے تے جانا اے۔ تے میرے نبی تیجی واری بول کے فرماندے، علی، ایہہ عمرو ابن عبد ود اے۔ تے ہتھ جوڑ کے مولا علی عرض کردے نیں، سوہنیا، اگر اوہ عمرو ابن عبد ود اے تے تاں کی ہویا، میری ماں نے وی میرا ناں حیدر رکھیا اے۔ ہائے ہائے۔ ہیں؟ اساں ایں علی منیا اے۔ سوہنیا، جے اوہ عمرو ابن ود اے تے تاں کی ہویا، میری ماں نے وی میرا ناں حیدر رکھیا اے۔ تے جدوں ایہہ گل سنی نا تے میرے نبی مسکرا پئے تے آپ نے اپنا عمامہ لاہیا، میرے نبی نے اپنی پگ لاہی تے لاہ کے علی دے سر تے رکھی۔ میں، جا اوئے علی، اسلام دی پگ ہن تیرے حوالے ای۔ پگ عزت دا مطلب ہوندا اے۔ فرمایا، برز الایمان کلہ مع الکفر کلہ، آج پورا ایمان پورے کفر سے ٹکرانے جا رہا ہے۔ میرے نبی فرماندے کہ آج پورا ایمان پورے کفر سے ٹکرانے جا رہا ہے۔ اینوں صرف علی نہ سمجھو یار، سمجھدے پئے ہو کوئی نہ تسی؟ کی خطابت سندے ہو تسی؟ فرمایا، اینوں علی نہ سمجھو، ایہہ کل ایمان جا رہیا اے۔ برز الایمان کلہ مع الکفر کلہ، آج پورا ایمان پورے کفر سے ٹکرانے جا رہا ہے۔ توجہ ہے کہ نہیں؟ حضرات ذی وقار، میرے نبی پاک سرکار نے علی نوں بھیجیا تے پچھوں حضور نے دعا واسطے ہتھ اٹھائے نیں۔ توجہ ہے کہ نہیں؟ میرے نبی نے ہتھ اٹھا کے دعا کیتی اے، مالکا، میں احد دے میدان وچ اپنا چچا امیر حمزہ دتا اے، بدر دے میدان وچ میں ابو عبیدہ دتے نیں۔ مالکا، علی نوں میرے توں جدا نہ کریں، میرے علی دی حفاظت تے نصرت کریں۔ گرامی قدر احباب، مولا علی گئے نیں، جدوں اوہدے سامنے کھلوتے نا، تے اوہنے آکھیا، منڈیا، کون ایں؟ آپ نے فرمایا، میری ماں نے میرا نام حیدر رکھیا تے میں ابو طالب دا پتر ہاں۔ اوہنے آکھیا، ابو طالب نال میرے بڑے تعلق نیں، توں پچھے ٹر جا۔ تے آپ نے فرمایا، اساں تعلق کدی نہیں ویکھیا، اسی یار ویہنے آں۔ توجہ ہے کہ نہیں؟ آپ فرماندے نیں، بہتیاں گلاں نہ کر، میں سنیا اے کہ جیہڑا وی تیرے مقابلے تے آوے، توں اوہدیاں تناں گلاں چوں اک من لینا ایں۔ توجہ ہے؟ اوہنے آکھیا، گل انج ای اے، جیہڑا وی میرے اج تائیں مقابلے تے آیا، میں اوہنوں چھٹی دتی اے، تن گلاں کر لوے، اوہناں چوں میں اک ضرور مننا۔ آپ فرماندے نیں، پہلی گل ایہہ بئی توں ٹر جا، لڑائی اے ساڈی تے قریشیاں دی، اسی آپے لڑ لاں گے، مر نہ، چلا جا۔ اوہنے آکھیا، ایہہ نہیں ہو سکدا۔ آپ نے فرمایا، اچھا فیر دوجی ایہہ کر، میرے نبی دا نوکر بن جا۔ اوہنے آکھیا، ایہہ وی نہیں ہو سکدا، تریجی دس۔ آپ نے فرمایا، تریجی ایہہ ای، جنا ٹل ہے ای لا کے سارا وار کر لئیں۔ علی دوجی واری ٹائم کدی نہیں او دتا۔ ہائے ہائے۔ توجہ ہے ای کہ نہیں؟ اوہنے فرمایا، سارا ٹل لا لئیں، علی دوجی واری ٹائم نہیں او دیندا ہوندا، تیار ہو جا۔ اوہنے آکھیا، ہیں؟ آپ نے فرمایا، سارا زور لا لئیں۔ تے جتنا زور ہووی سارا لا لئیں، حسرت پچھاں نہ رکھیں۔ علی جیہدے تے وی کیتا اے، اکو وار کیتا اے تے دوجا کرن دی ضرورت محسوس اج تائیں نہیں کیتی۔ یہ علی ہے، اسے سنی علی مانتے ہیں۔ یہ سنیوں کا علی ہے، وہ ڈرنے والا نہیں ہے۔ جسے کوئی زبردستی منبر سے اتار دیتا ہے، جسے کوئی زبردستی بیعت لیتا ہے، وہ کوئی اور علی ہے۔ ہمارا علی یہ ہے، یہ ہمارا علی ہے۔ ہم ایسے علی کو مانتے ہیں، ہم اسے علی مانتے ہیں جو خیبر کے دروازے کو ایک ہاتھ میں پکڑے اور اکیلا اکھیڑ کر 70 گز کی دوری پر پھینکے، پورا لشکر مل کر ہلائے تو ہلے نہیں، اکیلا علی جسے اٹھائے وہ درِ خیبر۔ رب کعبہ کی قسم، میں جب حج کرنے گیا نا، تو میں نے کہا، میں نے ایک بار خیبر کا وہ دروازہ دیکھنا ہے۔ وہاں داخلے پر پابندی ہے، میں بڑی مشکل سے پہنچا اور خیبر کے اس میدان میں کھڑے ہو کر جب میں نے وہ کھنڈر دیکھا نا، تو مجھے علی کی عظمت کا اعتراف کرنا پڑا کہ علی، خیبر کے کھنڈر آج تک گواہ ہیں کہ جہاں علی نے برباد جسے کیا ہو، اسے کوئی آباد نہیں کرتا۔ توجہ ہے جے کہ نہیں؟ جنہوں برباد علی کرے، اوہنوں کوئی آباد کر سکدا؟ اجے وی خیبر تے کھنڈر تے ویرانیاں نیں، الگ شہر خیبر آباد ہو گیا، لیکن جتھے مولا علی دی تلوار وجی سی نا، توجہ ہے جے؟ اک کنواں بنیا اوتھے، نال کھجوراں سن، کنواں سی۔ بھئی، ایہہ کنواں کی ہے؟ انہاں آکھیا جی، ایہہ جتھے مسجد بنی ہے نا، ایتھے مولا علی نے مرحب نوں جدوں تلوار ماری سی نا، تے تھلے زمین تے جاندی سی پئی، تے زمین نے عرض کیتی سی، مالکا، جے علی دی تلوار میرے تے وی لگے تے ٹکڑے میرے وی دو ہونے نیں۔ توجہ ہے کہ نہیں؟ اوتھے مسجد بنی ہے، مسجد علی، اس مسجد نوں ایسے تالا لگیا سی۔ توجہ ہے؟ اور خیبر دے کھنڈرات دے اوہ دروازے ویکھے میں، جتھوں میرے پیر مولا علی نے نعرہ مار کے اپنے مرشد دا تے اکھیڑیا سی۔ توجہ ہے جے کہ نہیں؟ ہم اس علی کو علی مانتے ہیں۔ سمجھ آ رہی ہے نا آپ؟ حضرات ذی وقار، آپ نے فرمایا، سارا زور لا کے وار کر لئیں، سارا لا لئیں، کوئی حسرت نہ رہ جائے۔ ہیں؟ حضرات ذی وقار، عمرو ابن عبد ود نے تلوار اٹھائی، جڈا بندہ وزنی اوڈی تلوار وزنی سی۔ تلوار اٹھائی، دنیا دم بخود ہو کے مقابلہ دیکھ رہی ہے۔ انہیں تلوار اٹھائی ہے، کتاباں دے اندر مذکور ہے، جس ویلے تلوار اٹھائی ہے تے انج لگا جویں ہنیری آئی ہے۔ جدوں انہیں تلوار اٹھائی ہے تے انج لگا جویں آندھی آ گئی ہے۔ صحابہ فرماندے نیں، اساں گرد و غبار اڈدا ویکھیا ہے۔ ایدوں اگاں سانوں کوئی نہیں پتہ ہن گرد و غبار دے وچ کی ہو رہیا ہے۔ حضرات ذی وقار، گرد و غبار اڈیا ہے۔ انہیں تلوار اپنے پورے زور نال ماری ہے۔ حضرت مولا علی نے تلوار روک کے تے آپ نے فرمایا، لے عمرو ابن عبد ود، ہن نبی دے غلام دی واری ہے، تیار ہو جائیں۔ میرے پیر علی نے تلوار دا اکو وار کر کے عرب دے ساریاں توں وڈے بہادر دے ٹکڑے ٹکڑے کر دتے نیں۔ توجہ ہے جے کہ نہیں؟ گرامی قدر احباب، اس علی نوں اساں اس انداز تے اس میرٹ تے منیا ہے کہ حضرت مولا علی خود فرماندے، مجھے اللہ نے نبی کے صدقے میں اتنی پاور دی ہے کہ میں اکیلا پورے عرب سے لڑ سکتا ہوں۔ میں اکیلا پورے، توجہ ہے کہ نہیں؟ میں اکیلا پورے عرب سے لڑ سکتا ہوں، پورے عرب سے میں اکیلا لڑ سکتا ہوں۔ میں اکیلا پورے عرب سے لڑ سکتا ہوں۔ گرامی قدر احباب، جس علی کی یہ عظمت ہو، جس علی کی یہ شان ہو کہ وہ اکیلا پورے عرب سے لڑ سکتا ہو۔ ایک بندے نے سوال کیا، یا حضرت، ایک مسئلہ تو بتائیے، سنا ہے خلافت کی وصیت نبی نے آپ کے بارے میں کی تھی۔ تو حضرت مولا علی فرماتے ہیں کہ اے سوال کرنے والے، اگر نبی نے میرے حق میں وصیت کی ہوتی، میں ابو بکر کو منبر کی ایک سیڑھی بھی نہ چڑھنے دیتا۔ میرے نبی نے مصلیٰ دے کر ابو بکر کو دین میں ہمارا امام بنا دیا، اپنی خلافت دے کر دنیا میں بھی اسے اپنا امام بنا دیا ہے۔ مسئلہ سمجھے ہیں آپ کہ نہیں؟ گرامی قدر احباب، ہم علی کو بھی مانتے ہیں، علی کے ماننے والوں کو بھی مانتے ہیں۔ ہے توجہ؟ فرمائشاں نہ کریا کرو، اے بہہ جاؤ آرام نال۔ توجہ ہے؟ ویسے میں پوری کر دینا، لیکن فرمائش نہ کریا کرو۔ ایہہ کیہڑی فرمائش؟ تسی میرے کول مسئلہ پچھیا کرو، میں کوئی نعت خواں تے میں ویسے نال لیاندا۔ جنیاں مرضی جے سُراں مار لو تے سن لو۔ ٹھیک ہے، سنو، اللہم صل علی محمد و آل محمد۔ ابو بکر صدیق، ایہہ اوہ ابو بکر ہے جیہڑا درِ فاطمہ تے انج ہتھ بنھدا ہے۔ درِ فاطمہ تے انج ہتھ بنھدے نیں ابو بکر صدیق، اور عرض کردے نیں، فاطمہ، ابو بکر غلام ہے تہاڈا۔ بھائی سنیو، تہانوں کیویں سمجھاواں؟ ابوبکر صدیق درِ فاطمہ تے انج کھڑے ہو کے نا، کیویں نہ کھلون۔ پیر نصیر الدین نصیر فرماندے نیں، میرا خدا جسے اوجِ کمال دیتا ہے، اسے زہرا کے در پہ ڈال دیتا ہے۔ انج ہتھ جوڑ کے ابوبکر صدیق عرض کردے نیں، سیدہ، ابوبکر غلام اے تہاڈا، دل کرے تے نوکری واسطے رکھ لو، دل کرے تے ویچ دیو، جیہڑی قیمت ملے اوہ وی تہاڈی اے۔ سمجھ آئی جے کوئی؟ ایہہ اوہ ابوبکر اے، ایہہ اوہ ابوبکر اے۔ کھڑا ہو کے عرض کردا اے، سوہنیا، تہاڈے تے وی درود ہو گیا تے تہاڈی آل تے وی ہو گیا۔ سوہنیا، اسی کدے گئے؟ تہاڈے تے وی درود ہو گیا تے تہاڈی آل تے وی ہو گیا۔ سوہنیا، تے اسی کیہڑے کھاتے گئے؟ اسی وی نوکر ہاں سوہنیا۔ گرامی قدر احباب، حضور نہیں بولے، حضور نہیں بولے، اللہ دا قرآن بولیا اے۔ جبریل آیت لے کے آئے، سوہنیا، اللہ فرماندا اے، هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما۔ آیت نمبر 2، اللہ فرماندے نیں، اولئک علیہم صلوات من ربہم ورحمۃ واولئک ہم المہتدون۔ آیت نمبر 3، اللہ فرمایا، خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم۔ سوہنیا، تناں دا مفہوم بیان کراں۔ اللہ فرمایا، سوہنیا، جدوں تیرے غلام تیرے تے تیری آل تے درود پڑھ لین، انہاں نوں دس دیو، اس توں بعد صحابہ تے وی درود پڑھ لیا کرن۔ وعلی آلہ واصحابہ وبارک وسلم۔ نہ آل تے آپے پڑھیا اے تے نہ اصحاب تے آپے پڑھیا اے۔ آل تے وی اوسے پڑھایا اے تے اصحاب تے وی۔ سمجھ آئی جے کوئی نہ؟ سانوں بندے آہندے نیں، لائے تساں بانگ وچ خیر من النوم کیوں داخل کیتا اے؟ میں کہیا، یار، اساں کوئی نہیں کیتا۔ آہدے، نہیں، داخل اساں کیتا اے تے پچھدے تسی ہو۔ مڑ یا تے سانوں آکھو بئی تساں کتھوں داخل کیتا اے، تساں دسو مسئلہ ساڈا اے، دسدے تسی ہو، بادشاہ لوگ ہو۔ لڑدے کیوں ہو؟ ساڈے توں پچھ تے لو، ایویں غصہ کردے ہو۔ توجہ ہے؟ حضور اپنے حجرے چ سو رہے۔ حضور اپنے حجرے چ سو رہے، حضور حجرے چ سو رہے۔ بلال دروازہ کھڑکایا۔ الصلاۃ یا رسول اللہ، آقا نماز دا ویلا ہو گیا۔ الصلاۃ یا آقا، نماز دا ویلا ہو گیا۔ حضور باہر آ کے نماز پڑھدے سن۔ حضور اک دن کوئی نہ اٹھے۔ بلال دوجی واری وی جا کے ایویں آکھیا، الصلاۃ یا رسول اللہ، حضور کوئی نہ آئے۔ تریجی واری کھلو کے آہندے نیں، الصلاۃ خیر من النوم یا رسول اللہ۔ تے حضور ہسدے ہسدے حجرے توں باہر آ گئے تے آپ فرماندے نیں، بلال، اگوں ہر فجر دی اذان وچ ایویں آکھنا کرنا۔ سمجھ آئی نے؟ فرمایا، بلال، اگوں ہر فجر دی اذان وچ ایویں آکھیں۔ ٹھیک جے؟ میں صدقے جاواں، اساں تاں دین وچ اک لفظ وی اپنے کولوں جناب کوئی نہیں داخل کیتا۔ ساڈی مجال ہے بادشاہ؟ نہ جناب، غصہ نہیں کرنا۔ ایہہ گل ضرور کرنے آں وا، اگر نہ ثابت کریے صحاح ستہ وچوں، اپنیاں کتاباں وچوں ایہہ نہ ثابت کریے، تے ہن وی چھڈ دیاں گے، ساڈی کیہڑی ضد ہے؟ تے جے جناب ساڈیاں کتاباں چ ہووے تے مڑ پڑھنا مذہبی مجبوری ہے، نہ پڑھیا تے نبی مار نے۔ میں جو آکھیا پڑھیا جے، تسی کی لگدے ہو نہ پڑھن دے؟ جی سمجھ آ گئی نا؟ گرامی قدر احباب، میں تہانوں آخری جملہ دیاں۔ اسی آل محمد نوں مندے ہی تاں انہاں نے صحابہ بھی منے، صحابہ نے بھی منے۔ 14 ستاریاں چ نجم الحسن کراروی لکھدا ہے، شیعیاں دا مولوی، حضرت ابو ہریرہ جنہاں دیاں بڑیاں نقلاں لاندے نے۔ حضرت ابو ہریرہ اپنا عمامہ لاہ کے امام حسن دی جتی صاف پئے کردے نے۔ حضرت ابو ہریرہ عمامہ لاہ کے امام پاک دی جتی صاف پئے کردے نے۔ تے سرکار فرماندے نے، اتنے بڑے محدث تے بزرگ ہو میرے نبی دے، میرے نانے دے، کی کردے پئے ہو؟ تے آپ فرماندے نے، سوہنیا، جویں مینوں پتہ ہے نا تیرے نال جیہڑا نانے دا پیار سی، ایہہ جے دنیا نوں پتہ لگ جائے تے میں تے کپڑے نال صاف پیا کرنا، او اپنیاں زباناں نال تیریاں جتیاں صاف کردے رہے۔ انج منیا صحابہ نے۔ بادشاہ، انج منی دا ہوندا ہے۔ گرامی قدر احباب، نہ صحابہ دے منکراں دے آکھے لگ کے ساتھوں صحابہ چھٹدے نے، تے نہ علی دے منکراں دے آکھے لگ کے ساتھوں آل چھٹدی ہے۔ اساں جناب دوواں دے نوکر آں، کسے دے آکھے لگن دی لوڑ نہیں۔ میرا سبق یاد رکھیا جے، پیر شبیر فرماندے ہوندے آ، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل عظمت آل نبی، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل، کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ، عظمت آل بھول نہ جانا، عظمت آل نبی، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ عظمت آل، سارے مل کے پڑھ لو، عظمت آل بھول نہ جانا۔ اساں جیہڑا ذکر آل محمد کرنے آں، اوہدا مطلب بھی ایہی ہے، عظمت آل۔ او لوگو ذرا آؤ، کربلا دے میدان چ اک جھاتی ماری جائیے، شاید اکھاں دا وضو ہو جائے۔ آؤ نا میرے دوستو، 10 محرم دی کربلا دی رات، علی دیاں دھیاں کلیاں بیٹھیاں ہوئیاں نے۔ ساڈا کوئی فوت ہو جائے تے ساڈے کول بیلی یار سارے کٹھے ہو ویندے تے سانوں آہندے نے، بھئی اللہ دا حکم، بھئی بیلیا، اللہ تینوں صبر دیوے، او اللہ تینوں ہور پتر دیسی، او اللہ تینوں ہور بھتیجا دیسی۔ بھیناں نوں آہندے نے، اللہ تینوں ہور بھرا دیسی۔ او لوگو، ذرا کربلا دے میدان چ تکو، علی دیاں دھیاں نے، حسین دیاں بیٹیاں کلیاں بہہ کے روندیاں پئیاں نے، کول دلاسے دین والا کوئی نہیں۔ حضرات ذی وقار، دلاسے دین والے کوئی نہیں، چپ کران والے کوئی نہیں۔ او ساڈے کوئی فوت ہو جائے، برادری کھانے پکا کے لے ویندی اے۔ 3 دن دے سید زادے پیاسے شہید ہوئے، 3 دن دیاں سید زادیاں پیاسیاں بیٹھیاں نیں، کوئی پانی نہیں پچھدا، کوئی دلاسا نہیں دیندا۔ حضرت بی بی زینب رات دے ویلے اٹھیاں نیں، اپنے خیمیاں چوں بچیاں دیاں گنتی کیتیاں نیں، ویکھیا تے حسین دی بیٹی سکینہ خیمیاں وچ کوئی نہیں۔ ذرا دل تے ہتھ رکھ کے میرے جملے سماعت کرنا۔ ویکھیا تے حضرت بی بی سکینہ خیمیاں وچ کوئی نہیں۔ سارے خیمے ڈھونڈ کے باہر نکلیاں نیں تے جدوں میدان کربلا ول گئیاں نیں تے آواز مار کے فرماندیاں نیں، أين يا سکینہ؟ دکھیا ویر دی دھی میری کتھے گئی اے سکینہ؟ ڈھونڈدیاں ڈھونڈدیاں، ذرا منظر تکیا جے، اوس کربلا دے خونی میدان وچ سیدہ زینب آئیاں نیں۔ گرامی قدر احباب، تتی ریت اتے اک بے کفن لاشا موجود اے، سینہ تیراں نال وجود چھلنی اے، دھڑ اتے سر کوئی نہیں، بغیر سر توں گلے نال تتی ریت تے لیٹ کے سیدہ سکینہ نے اپنے بابے دے گلے وچ باہواں پائیاں ہوئیاں نیں تے بول کے کہندیاں نیں، بابا، سکینہ نوں کلیاں چھوڑ کے کتھے ٹر گئے ہو؟ بابا، تیری دھی، تسی جاندے وی ہو، تہاڈے سینے تے لگ کے سوندی سی۔ بابا، اک واری سینے نال تے لاؤ، سکینہ نوں سکون آ جائے۔ حضرت میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ، آپ نے کیا دردناک جملہ بولیا اے۔ فرماندے نیں، سکینہ تتی ریت تے لیٹیاں نیں، بابے دی باہواں گلے وچ ڈال کے کہندیاں نیں، دھیاں لئی پردیس وے بابلے۔ او لوگو، میں تکیا اپنے معاشرے دے اندر، ماپے اپنیاں دھیاں نوں اپنی مرضی نال ویاہ کے رخصت کرن تے ماواں گھٹ گھٹ جاندیاں نیں، باپ دے چیخاں نکل جاندیاں نیں، ویر روندے نیں۔ اجے ملن دی آس وی ہوندی اے۔ اجے ویاہ کے گھلیاں ہوندیاں نیں تے ماپے گھٹ گھٹ جاندے نیں۔ اوس دھی دی، اوئے دکھ دا اندازہ تے کرو، جیہڑی کربلا دے میدان چ اپنے ابو نال گلہ کردی پئی اے، بابا، اس تتی ریت دے میدان چ اپنیاں دھیاں نوں کدے آسرے تے چھڈ گئے ہو؟ روداد کربلا چ لکھیا اے، سیدہ سکینہ بول کے کہندیاں نیں، بابا، سانوں نانے کول تے اپڑائی جاؤ ہاں۔ دھیاں لئی پردیس وے بابلے، تے پتراں لئی جاگیراں، چپ رہنا تے منہ کجھ نہیں کہنا، تے دھیاں دیاں تقدیراں۔ سیدہ زینب نے سینے نال لایا اے، سینے لا کے اپنے خیمیاں وچ لے کے آئیاں نیں۔ اتنی دیر نوں خیمے دے دروازے تے کھلو کے اک مستور کہندی اے، علی دائی، پانی لے کے نوکرانی کھلوتی اے، قبول فرماؤ۔ سید زادی دی ہاں نکل گئی۔ فرمایا، دناں دناں توں بعد پانی لے کے آئی اے، جدوں علی اصغر پیاسا ٹر گیا اے۔ کون توں؟ عرض کیتی، علی دی دھی کوئی عام نہیں، تیرے خادم حر دی بیوی آں، دناں دناں توں بعد ملیا ای، میں لے کے آئی آں، قبول فرماؤ۔ سیدہ زینب نے پانی پھڑیا، ذرا توجہ کرنا، تے پانی لے کے علی عابد دے خیمے تے کھلو کے کہندیاں نیں، بیمار بچڑا، دلاں دلاں توں بعد ملیا ای۔ اٹھ پانی نوش کر لے۔ حضرت علی عابد کہندے نیں، پھپھی تسی پیو نا۔ زینب فرماندیاں نیں، بیٹا پہلے نکیاں دا حق ہوندا اے۔ دل تے ہتھ رکھ کے میرا جملہ سنیں۔ علی عابد بیمار، علی عابد سجاد کہندے نیں، اچھا پھپھی پہلے نکیاں دا حق ہوندا اے، لیاؤ فیر پانی مینوں دیو۔ پانی پھڑیا اے، پچھدے نیں، پھپھی بچے کتھے نیں؟ بیٹا سامنا خیمہ اے سکینہ دا، خیمے دے دروازے تے کھلو کے علی عابد سجاد سید زین العابدین کہندے، اٹھ میری بھین سکینہ، تیرا چاچو عباس تے پانی نہیں لیا سکیا، تیرا ویر پانی لے کے کھلوتا اے۔ سیدہ سکینہ رو کے کہندیاں نیں، بھائی تسی بیمار ہو، پہلے تسی پیو نا۔ نی سکینہ، پہلے نکیاں دا حق ای ہوندا ای۔ پھپھو کہندیاں نیں، پہلے نکے پیندے نیں۔ درد والیا میرا جملہ سن ذرا۔ سیدہ سکینہ نے پیالہ پھڑ لیا اے، کربلا دے میدان ول ٹریاں نیں۔ سجاد پچھدے نیں، سکینہ پانی کتھے لے چلی ایں؟ بھائی تساں آپے تے کہندے ہو پہلے نکیاں دا حق ای ہوندا اے، میرا علی اصغر پیاسا ٹر گیا اے۔ میں پہلے اپنے علی اصغر ویر نوں پانی پلا آواں، میں اپنے ویر نوں پانی پلا آواں، جیندا حلق پیاسا شہید ہویا۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ میرے مالکا، ساڈی محفل نوں قبول فرمائیں۔ انہاں بچیاں دے گھر چ، کاروبار چ، رزق چ برکت فرمائیں۔ میرے مالکا، انہاں نوں دین اور دنیا چ کامیابیاں نصیب فرمائیں۔ الٰہی مجھے دنیا میں کوئی غم نہ ہو، پر غمِ حسین میرے دل سے کبھی کم نہ ہو۔ میرے مالک، اپنے محبوب دیاں واللیل زلفاں دا صدقہ، ساڈی اس حاضری نوں، اس محفل نوں قبول فرمائیں۔ میرے مالک، جو بیمار نیں انہاں نوں صحت عطا فرما، جو بھکھے نیں انہاں نوں رزق عطا فرما۔ مولا، جو بیمار نیں انہاں نوں صحت عطا فرما۔ مولا، جو بھکھے نیں انہاں نوں رزق دے۔ مولا، جو وی مرحوم نیں محفل کران آلیاں دے، سب مرحومین واسطے ایصالِ ثواب دی دعا ہے۔ بالخصوص پچھلے سال دی محافل دے اندر ساڈے نوجوان عالم دین علامہ احمد حسن صاحب، مولا کریم، ساڈے نال ہوندے سن، وصال فرما گئے۔ مولا، حسین لجپال دا صدقہ انہاں دی قبر روشن فرما۔ مالکا، انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرما۔ انہاں دے مقتدی، انہاں دے دوست، احباب، سنگی، جنہاں نے انہاں دے ایصالِ ثواب واسطے اس محفل دا اہتمام کیتا ہے، میرے مالکا، اپنے محبوب دا صدقہ، نبی دیاں واللیل زلفاں دا صدقہ، سنگیاں دی اس محفل نوں قبول فرما کے انہاں دے استاد اور امام دی قبر نوں ٹھنڈا کر۔ مالکا، بھائی محمد نواز صاحب، بھائی صاحب، میرے مالک، اپنے حبیب دا صدقہ، انہاں سب دے علم و فضل وچ برکت فرما۔ یا مولا، انہاں بچیاں دے ذوق تے شوق وچ برکت فرما۔ صلی اللہ تعالیٰ علیٰ۔